یوسف علیہ السلام کڈے سونے سن کہ حضرت یوسف علیہ السلام مصر دی اندھیری گلی چو گزرنا تے پیچھے چانن کر دیا جانا تے مائی وڈیری ایک دن ویکھ لیا مصر دی گلی تے مائی بول کے کہہ دیئے وے سونیا یوسف قریب آئے تے مائی کہہ دیئے تو ایڈا سونے وے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے تے یوسف فرما دے اماں تو تا یوسف نے وے کے گل پہ کرنی ہے کدے بناؤن والا ویکھیں لکھاں یوسف ہی بھول جاؤں تائیوں جدو حضرت یوسف تے زلیخہ دی شادی ہوئی نا تے حضرت یوسف علیہ السلام زلیخہ دے قریب آ کے بیٹھنا تے زلیخہ اٹھ کے ٹور پینا ایک دن آپ بیٹھے تو زلیخہ ٹور پئی دامن پکڑ کے فرمان لگے بیٹھنا ذرا میرے قریب زلیخہ بیٹھ گئی تے فرمان لگے تیرا نہیں سا تے خزانے لے کے میرے پیچھے پھیر دی رہی ہیں تیرا ہو گیا تے ویکھ دی نہیں زلیخہ اٹھ کے پھر ٹور پئی تے او تے جا کے موڑ کے کہنے لگی سونیا تینوں کی ویکھاں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں میں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں جدوں زلیخہ نے دل دیتا نا حضرت یوسف نو تے تو انہوں پتہ نا سہیلیاں میں نہ ماریا تے کہنے لگی نہیں ملکہ ہو کے تے غلام نو دل دے دیتا ہی میرے سائیں تاجدار چورہ شریف فرما دے سن آپ نے فرمانا محبت اس دن مکمل تے کامل ہوندی ہے جدو کوئی یار دا میں نہ مارے جب تک یار دے میں نے نہ وجن ادو تک محبت کامل ہی نہیں ہوندی یار دے میں نے وجن تے پھر محبتاں کامل ہوندی نے تے زلیخہ دا تے محبوب ہی سارے جگ چو سونا سی تے جڑی ملکہ دیا سہیلیاں ہون گیا کوئی عام عورتاں تے نہیں نہ ہون گیا بھی کوئی وزیران دیا بہواں بیٹیاں ہی ہون گیا نا تے میں نہ مار کے کہنے لگیاں نہیں غلام نو دل دیتا ہی تے زلیخہ فرمان لگے چپ نہیں تو سا میرا یوسف اجے ویکھیا نہیں کہنے لگیاں بھی کھا دے مفسرین فرما دے انہوں نے بہانہ ہی بنایا سی کہ اونج نہیں ویکھیا جاندہ چلو انج تاں ویکھاں گیا کہنے لگیاں پھر وہ کھاؤ نا اپنا یوسف زلیخہ فرما دیا سیب کھاؤ تے میں یوسف لے کے آئی جا کے عرض کی تھی سونیا ذرا میریاں سہیلیاں کلو گزرے آجے یوسف ٹور پہ تے محبت ہوندی غیرت والی جڑی بے غیرت ہوگی وہ محبت نہیں ہوندی یاد رکھیو محبت چ غیرت ہوندی ہے محبت چ تے اپنی اکھاں تے غیرت آ جاندی ہے کہ محبوب میرا ہوئے تے اے اکھاں ویکھن دیاں کی لگ دیاں نے محبت چ تے اپنے کناں تے غیرت آ جاندی ہے محبوب میرا ہوئے تے اے کان کی ہون لگ دے نے اودی آواز سنن نے محبوب تے ہوندے نے اپنے جوگے محبوب تے نہیں نا کسی نو وکھائی دے دل کردہ جڑا میرا محبوب ہے نا انہوں کوئی ویکھے نا انہوں کوئی بلاوے بھی نا اے رات نو سویں تے آخری خیال میرا ہوئے خواب ویکھے تے منو ویکھے سویرے اٹھے تے پہلا خیال میرا ہی ہوئے دعاواں چ منو مانگے سجدے چ منو یاد کرے محبوب منو ویکھے میں انہوں ویکھا نہ انہوں کوئی ویکھے نہ میں کسی نو ویکھا اے منو ویکھے میں انہوں ویکھا